بسم اللہ الرحمن الرحیم وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، درود پاک سارے پڑھ لو، پیار اور محبت دے نال ایک دفعہ گونج پا دیو، سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج 18 ذوالحج ہے، اس دن ایک اسلام دے بہت ہی عظیم انسان اور بہت ہی عظیم شخصیت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہوں بڑی بے دردی نال مدینہ پاک اندر شہید کیتا گئے۔ دعا فرماؤ اللہ حضرت عثمان غنی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، اور اللہ پاک جنہیں صحابہ کرام اپنی اپنی قبران جب پہنی اللہ کروڑا رحمتہ نازل فرمائے۔ سن لو دھیان نال، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بہت ہی ٹھنڈی طبیعت والے سن۔ بعض بندے نا بڑے ٹھنڈے ہوندے نے تے بعض بندے او تھوڑا جا گرم ہوندے نے، طبیعت گرم ہوندی۔ ایسے طرح ہی نا صحابہ جے بھی آئندہ معاملہ سے، ایسے طرح ہی نبیاں جے بھی معاملہ سے، جو موسیٰ علیہ السلام تھوڑے جے گرم طبیعت سن،
عیسیٰ علیہ السلام ٹھنڈی طبیعت دے عیسیٰ علیہ السلام اینی ٹھنڈی طبیعت دے مالک سن موسیٰ علیہ السلام نے مکہ مار کے بندہ پھڑکا دیتا تو عیسیٰ علیہ السلام پتہ کی آندے نے اللہ ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ اللہ میرے سونے اللہ عیسیٰ علیہ السلام دی نرمی ویکھو کہندے نے اللہ جے عذاب دے گا تیرے ہی بندے نے مینوں کی جے عذاب دے گا انہاں نو تیرے ہی بندے نے تسی آپ ہی بنایا ہے تے عذاب دیو گے تہاڈے ہی بندے نے تے جے مولا تسی معاف کر دو تے تہاڈے ہی بندے نے یعنی ٹھنڈی طبیعت اسی طرح ہی صحابہ کرام حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تھوڑے جا گرم سن حضرت ابو بکر صدیق ٹھنڈے سن حضرت عثمان غنی او بالکل ہی ٹھنڈے سن نرم طبیعت مالک تے شیر خدا لڑاکے سن جنگ جو سن دلیر سن حضرت عثمان رضی اللہ تعالیٰ انہاں نو شان اور مقام جو ملے ہیں کسے ہور نو نہیں ملے کہ کسے صحابی بلکہ آدم علیہ السلام تو لے کے نبی علیہ السلام تک کوئی بھی ایسا انسان نہیں کہ جن دے کر نبی دیاں دو بیٹیاں ہون نبی دیاں یکے بعد یعنی ایک بیٹی تو بعد دوسری تھی بھی نکاح جی آئی ہوئے جی اے اعزاز ملے ہیں سونے دے یار حضرت عثمان غنی نو ملے ہیں کہو رضی اللہ تعالیٰ کون عثمان میرے پاک محمد درود پاک ایک بارہ سارے پڑھو پیار نال گونج پا دیو سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا سون جائے ان دی قسمت نہ کیتے سون جائے بیدار ہو کے بے جاؤں نبی پاک دے عظیم صحابی دی شان سنن آئے ہو سن لو تیان نال کون عثمان میرے سونے پیغمبر دا داماد عثمان رضی اللہ تعالیٰ عنہ اسلام دے کفر دا پہلا مار کائنا اسلام دے کفر دی عجب پہلی جنگیں سرکار نو عجب بندے بندے دی لوڑے کیونکہ کفر آکے بدر دے میدان جے بڑکاں پیا مار دے آج تم بندے بندے دی لوڑے پاریں دے نال نال سونے پیغمبر دی بیٹی سائدہ رکیہ بیمار نے اوے بیٹیاں والیوں ویکھو پیار سونے پیغمبر دا پیار اپنی پیاری بیٹی دے نال سونے پیغمبر نے لشکر تیار کیتا نام 314 صحابہ دا لشکر اے میدان بدر تے جان لی تیارے سونے پیغمبر نے حضرت عثمان غنی رضی اللہ بولو بولو سارے بولو یار رضی اللہ تعالیٰ عنہ اینا والے بیکھیا آپ فرمان لگے اوے پیارے عثمان تو ساں ساڑھے نال نہیں جانا آکیا سونے او کا دے واسطے محبوبہ میں بھی جانا سونے نبی پاک نے آکھیا اوے پیارے عثمان میری بیٹی رکیہ بیمارے تے تُسیں کرے رہنے میری دیدیاں بیمار پرسیاں کرنیاں نے ان دا خیال کرنا ہے اللہ پاک نے جے فتح دیتی نا اللہ نے فتح انشاءاللہ دے گا اسی واپس آ جاوانگے حضرت عثمان غنی کہو رضی اللہ تعالیٰ عنہ ایک کرے رہ پہ سارا خیال نبی پاک دے پیچھے پتہ نہیں سونے پیغمبر دے یار کس حال چے ہونگے پتہ نہیں نبی پاک کس حال چے ہونگے اے در بیمان یہودی تے منافق بیمان سیدہ رکیہ دے دروازے دے آگے
اچھی اچھی آوازاں مار دینے آندے نے رقیہ اوے نبی دے یار عثمان ہن نبی پاک نے واپس مڑ کے نہیں آنا آج ابو جال دا 1000 دا لشکر آج نا مدینے والے صحابانوں آج چٹے دن تارے وغا دے گا 1300 دا کی مقابلہ بار بار بولیاں مار دے رہے اور بیٹیاں والیوں یہ تینوں پتہ لگے میرے ابو نے مڑ کے نہیں آنا اور سر ٹائم تیاں دے دل تے کی بیتیاں ہون گیاں ایک بیمار سن ایک بار بار منافق بے ایمان آوازاں پہ مار دیں تے حضرت عثمان آندے رقیہ سنا کی حالیں ہون طبیعت دا کی حالیں تے سیدہ رقیہ ہچکی لے گیا آندیاں عثمان جی ذرا میری طبیعت نو ایک واری پاسے کرو ذرا بار جاؤ نا خبر تے لے کے آؤنا پھلا میرے بابے دا کی حالیں پھلا میرے بابے دے یاران دا کی حالیں اے حضرت عثمان باران جنوں بھی پوچھن او آکے حالے تکرم کوئی خبر نہیں آ رہی اور بیٹیاں والے ہوتی دا دل ہور ڈوبدا جا رہے ہیں جنوں بھی پوچھیا جا رہے ہیں نا اگوں جواب نہیں جواب مل دیں حالے تکرم بدر دے میدان جو کوئی خبر نہیں آ رہی اے درے بیمان بار بار تاڑیاں پہ مار دے آندنے سونے نبی ہون نہیں مڑ کے آنا تے تیاں والیوں سیدہ رقیہ نے ٹھنڈا سا کھچیا انا للہ و انا الیہ راجعون سیدہ رقیہ دلوں پرواز ہو جاندی ادھر اللہ پاک نے اسلام نو فتح عطا فرما دیتی ادھر اللہ پاک نے اپنے یار نو فتح عطا فرما دیتی آج سونے دے یار بدر دے میدان چوں سرخرو ہو گئے آج مدینہ پاک والے روح کی تانا جیسا ٹائم سرکار مدینہ پاک دے قریب آئے نا اے مدینے والے جڑے پیچھے رہ گئے سر یا بیمار سن یا بڑھے سن اگوں استقبالی بار آئے نا میرے پاک محمد اوہ درود پاک دی آواز آئے ایک دفعہ درود پاک پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت یار استقبال لے آئے نا سونے نبی ذرا میرے والے ویکھنا ان کر کے سرکار بار بار اینا تے نظر مار دے پینے انج بار بار نظر پیم ایویں جی میں سرکار نہ کسے بندے نو ویندے نے وچوں ایویں لگتا ہے جی میں سرکار کوئی شے لب دے نے جی میں کوئی بندہ نہ کسے دی تاوچی ہوندہ نا بھی فلانا نہیں اے سرکار ایویں کدی سجے ویکھن کدی کھبے ویکھن ایویں لگتا ہے جی سرکار دیا نگاہ کسے نو تلاش کر رہی ہیں سونے نبی سجے کھبے جس ٹائم بار بار ویکھے حضرت ہے کہ یار آندے سونے جنوں تسی ویندے پیو حضرت جنوں تسی ویندے پیو نا تو آڈا یار عثمان تو آڈی بیٹی رقیہ دی قبر تے مٹی پارے سونے لگتا ہے تسی عثمان نو بیویندے ہو آ فرمان لگے ہاں میں اپنے یار عثمان نو بیوینا صحابان دنے سونے اور تو آڈا عثمان تو آڈے دل دے ٹکڑے سیدہ رقیہ تے مٹی بیابان دے آج میرے نبی نو خوشی بھی بڑی ہے نا اللہ نے فتح عطا فرما دیتی ان دے نال نال آج سرکار نو صدمہ بھی بڑا پہنچ گئی ہے آج بیٹی بھی چھاڑ گئی ہے نا سرکار اپنی تھی دی قبر والے آئے آکے ویکھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی سیدہ رقیہ تے مٹی باندے پینے اینا ویکھیا کہ سرکار آ رہے حضرت عثمان غنی گولو اپنے آپ تے قابو نہ پایا گیا نا اکھاں چوترے پترے 500
पासों आ गए। सोने नबी ने अपने यार उस्मान नु दिल नाल ला लिया। आख्या उस्मान यार चुप कर। हजरत उस्मान दियां हिचकियां लग जांदियां ने, रोई जांदे ने रोई जांदे ने। आ फरमान लगे उस्मान, ओए प्यारे उस्मान की गल इन्ना रोना क्यों है? आख्या सोने अगे मैनू लोकी आंदा सी ओ मुहम्मद दा दमाद आ रहे, ओ नबी पाक दा जवाई आ रहे। सोने हुण मैनू कौन कवेगा? आ फरमान लगे उस्मान ऐ जिबरील आ गया मेरे कोल अल्लाह दा पैगाम लैके। ए जिबरील आंदा पिया सोने अल्लाह समान ते अल्लाह जी तुहाडा रोना ते अल्लाह नू भी बर्दाश्त नहीं, अल्लाह समान ते आंदे पैने। ओए मेरे लाडले पैगंबर अपनी दूसरी बेटी उम्मो कुलसूम दा निकाह भी हजरत उस्मान दे नाल कर देवो। सारे कहो सुबहान अल्लाह। ओए कौन उस्मान है जिंदे निकाह दे अंदर मेरे पाक मुहम्मद दियां दो बेटियां सरकार दियां दो धीयां। और जिस टाइम सईदा उम्मो कुलसूम भी फौत होईयां ना ते हजरत उस्मान फिर रो पे। आ फरमान लगे उस्मान, ओए मेरे प्यारे उस्मान अगर मेरियां 40 धीयां भी होंदियां ना एक एक करके फौत होंदी जांदी, ओए मेरे उस्मान मैं सारियां तेरे निकाह च दे देंदा। इन्ना प्यार सी हजरत उस्मान नाल नबी पाक नू, इन्नी मुहब्बत इन्ना प्यार हजरत उस्मान नू। ओए कौन उस्मान? सुन लो कौन उस्मान? ओए कारिए कुरान उस्मान। ओए कौन उस्मान? ए कुरान पाक नू जमा करने वाला और जामिउल कुरान उस्मान। ओए कौन उस्मान जिन्ने बेरे रोमा और मिठे खो दा पानी दा और पानी वाला मिठा कुआं मदीना पाक च लैके दिता मुसलमाना नू। ओ उस्मान, ओए कौन उस्मान जिंदे बारे सरकार आखिए आ फरमान लगे ऐ नाल दी थां मैं जाना, ऐ नाल दी जगह, ऐ नाल दा पलाटिया मकान मैं जाना, मैं अल्लाह दे घर च पाला, मैं मस्जिद नबवी वसी करनी जाना, तोसी करनी जाना। ए मसीतां दी तोसी करनी ए नबियां दी सुन्नत अंबिया दी सुन्नत। आ फरमान लगे मैं जाना ऐ मैं नाल मस्जिद दे मकान पाला। हाँ भाई कोई जन्नत दा सौदा मारना चाहता है। हजरत उस्मान रज़ी अल्लाह ताला इन्हां सीने ते हाथ मारे आंदे ने सोने उस्मान जो बैठा है जन्नत दे सौदे मारन वाला, तुसी दुआ चल करो मैं कोशिश करना जाके मकान खरीदया। आके आंदे ने सोने सोने गवाह बन जाओ, मकान मैं मसीद नू लैके दे दिता और जन्नत दी जमानत मैनू उस्मान नू दे छड्डो। और कौन उस्मान? बार बार जन्नत दे सौदे मारन वाला उस्मान। और कौन उस्मान? सरकार आखे आले और दुनिया दी सुपर ताकत साडे ते हमला करना चाहती ओ बड़का पै मार दे। मैं चाहना साडे कोल इन्ना साजो सामान होए, साडे कोल इन्ने वसाइल होन कि मेरे यार दुनिया दी सुपर ताकत जे सामने टकराए मेरे यार पाश पाश कर देन। साडे कोल इन्ने वसाइल होन, ले आओ पैसे जमा कराओ। सीने ते हाथ सब तो पहले मारिया और सदके जावां हजरत उस्मान गनी ने मारिया। आख्या सोनिया मैं 100 उठ देना, आख्या थोड़ा, उन्हें आख्या 200 देना, उस्मान भी थोड़ा, उन्हें आख्या 300 देना, उस्मान भी कम है, आख्या 400 देना, उस्मान यार हाले भी थोड़ा, उन्हें क्या सोनिया 500 कर लो, उस्मान थोड़ा, आख्या 600 700 800 900 कर लो। और लड़ लिया उस्मान हुण किसे होर नूं भी बोलन दिओ। उन्हें आख्या नहीं अज उस्मान गनी दा ईमान पिया जोश मारदा 100 घोड़ा भी लिख लो। उस्मान जी ये गल फिर होर पैसों की लोड़ है। 29 किलो चांदी लिया के नबी पाक दे मुसल्ले ते ढेर ला दिता। उस्मान जी ये गल जे तेरा ईमान पिया जोश मारदा हाले तक पैगाम नहीं आया, हाले तक अल्लाह दा हुक्म नहीं आया ते मैनू हाले पैसों की और लोड़ है। हजरत उस्मान ने 5.5 किलो सोना लिया के नबी
نبی پاک دی جھولی چ پا دیتا ادھروں سونا جھولی چ پایا ادھروں رب دا پیغام آ گیا اللہ دی طرفوں جبریل امین آ گئے انہاں کیا سونیا ہن مجمع چ آپ دے یار عثمان نو کھڑیا کرو مجمع چ کھڑیا کرو جبریل کادے واسطے آکھیا جے مجمع چ جے تواڈے یار نے اج مجمع چ سینے چ ہاتھ مارے آکھیا ایمان پیا جوش ماردا ہے ادھر زمین تے مسجد نبوی چ حضرت عثمان غنی دے ایمان نے جوش مارے آسمان تے رحمان دے پیار نے جوش مارے تسی کو نہیں آکھیا سبحان اللہ ادھر حضرت عثمان دے پیار نے جوش مارے ایمان دے ایمان نے جوش مارے ادھرو رحمان دے بولو ادھرو رحمان دے جبریل کی آکھاں عثمان نو کہہ دیو ما ذرہ عثمان کہو سبحان اللہ ایندہ میں نا ما ذرہ عثمان آج تو بعد کوئی بھی عمل نہ کرے عثمان تیرا رب آندہ تو جنتی ہے کوئی بھی نماز نہ پڑھے تے جنتی ہے کوئی بھی نفل نہ پڑھے تے جنتی ہے تہجد نام ہی پڑھے تے جنتی ہے کوئی بھی نماز نہ پڑھے تو جنتی ہے ما ذرہ عثمان ما عامل بعد الیوم سن لو کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ او بھی ٹائم آئے خلافت بوجھ حضرت عثمان دے موڈیاں تے آئے نا بہت بڑا مالدار حضرت عثمان بہت بڑے سخی حضرت عثمان انہیں سخی سنن رات دا ٹائم سرکار دا بوا کھڑ گیا کونے آواز آئی تواڈا یار ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم بھی نالے کیویں آئے ہوں ایسا ٹائم کیویں آئے ہوں سونیاں دو چار گلاں کرنیاں جانیاں ہاں بولو کیویں آئے ہوں کہن لگے سونیاں بیٹی فاطمہ جوانے تے اسی رشتہ لے کے آئے ہوں سرکار آکھیاں کیڑا رشتہ لڑکا کیڑے دوویں یار بولے کہن لگے سونیاں تواڈے چاچے دا پتر شیر خدا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے نیوی پا لئی اے نہیں آکھیا ذرا میرے بلے بیکھو اے نہیں آکھیا جاؤ توانو آئے نو منیا جاؤ منیا جاؤ توانو آئے نو منیا اے نہیں آکھیا کون ہستیے 14 طبقان دا سردارے 1.25 لاکھ نبی دا امام سارے جہان دا سردارے این دی شان اللہ تو بعد یہ کسے دی شان ان دا نائے محمد صلی اللہ علیہ وسلم سرکار آکھیا ٹھہر جاؤ میں اپنی مرضی نال ہاں نہیں کر سکتا نا ہاں تی گلوں پوچھاواں اونی دیر تواڈے نال گل پکی نہیں سرکار بوا کھولن لگے تے یارے غار کہن لگے آندے نے سونیاں جا کے بیٹی نو سلام کہنا تے نالے آکھنا نی بیٹی فاطمہ رشتہ لے کیوں آئی جن نے منو موڈیاں تے جوکے غار جے پہنچایا رشتہ لے کیوں آیا کھڑائی سرکار پیشاں مڑن لگے جناب فاروق اعظم بھی بولے کہن لگے سونیاں تی فاطمہ نو میرا بھی سلام دینا ہاں فاروق تواڈا کی پیغام آکھیا سونیاں بیٹی فاطمہ نو کہہ دینا نیتیے سمجھ سوچ کے جواب دینا رشتہ لے لی میرے دروازے دے آج جو آکھ رشتہ منگن دیا جا کے آکھنا اور رشتہ لین آیا اور جندیاں گلنا اللہ بھی آسمان تے نہیں موڑدا اور جندی گل اللہ بھی نہیں موڑدا رشتہ لین لیوں کھڑے سرکار اندر گینا اپنی ٹھینوں بٹھا لیا تے سرکار دیاں اکھاں چترے پترے
500 आ गए। आ फरमान लगे बेटी फातिमा ए गल्लां ते मावां धीआं कोलों पुछदियां ने नी बेटी फातिमा पर मैनू तेरी मां ने जान लगे आखिया सी मेरे सरताज मेरी धी नूं मावां वाला भी प्यार देना, मेरी धी नूं मावां वाला भी मुहब्बत, मावां वाली भी मुहब्बत देनी। अज तेरी मां नहीं, अज तेरी मां होंदी ते गल पुछदी नी बेटी फातिमा रिश्ता आया ही 2 यार बुवे ते आए ने अबू बकर उमर अलीउल मुर्तदा दा रिश्ता। बेटी फातिमा तू राजी है कि नहीं? हजरत साहब मसला समझ लो, धीए राजी है हाँ करनी है कि नहीं? साढ़े वर्गा हुंदा ना ने कहना सी जाओ तुहानू आए नू मन्निया यार पहला धी कोलों पुछ लै पुत्र कोलों। आहो साढ़े च असी बगैरत हाँ, हुण मैं पुत्र कोलों पुछां धी कोलों असी बगैरत हाँ? साढ़े चिट्टे एवें ही आ गए खोते हाँ। वो कल जम्मिया ते हुण मैं उहनूं पुछां प्यो मैं कि ओह प्यो है? उन्हें मैनू जम्मिया कि मैं उन्होंने जम्मिया? 100 गल मैं क्यों पूछा? जिथे मर्जी करा मेरे को इख्तियार, कोई इख्तियार नहीं किसे मां बाप को, कोई इख्तियार नहीं। और सुन लो भावें चिट्टे तुहाडे सिर च आ गया नहीं, मैं चिट्टियां वाला वाले एक दना नहीं, हजारां दना नहीं, अरबां खरबां दानश्वर दना कट्ठे करके सरकार के पैरों थल्लों कुर्बान कर दिया। खबरदार कोई प्यो माप दे पुत्र नूं डांटे मेरे चिट्टे एवें आ गए ने। कोई इस्लाम च बिल्कुल इख्तियार लड़के लड़की नूं इस्लाम ने इजाजत दी शादी करे जिथे दिल मुतमिन होए, जे नहीं दिल मुतमिन आपदे बाप नूं इनकार कर दे, जबरदस्ती ना मां ना बाप नहीं कर सकते। मेरे चिट्टे एवें आ गए ने मैं खोता हुण तेरे पिछे लग के मैं कबर नखेड़ना भरा नालों आज जवाब मिलता है ना घरों। हुण तेरे पिछे लग के मैं भैन एक मेरी भैन मैं तेरे पिछे लग के भैन छड़ दियां तू मगरों लै है घरों निकल जा जिथे मर्जी खे खा। हुण तेरे मगर मैं भैन छड़ दियां? ये साड़ियां सोचां हजरत साहब दीन अकल दा ना नहीं, दीन अकल दा ना नहीं, ओए दीन अकल दा ना नहीं, ये दीन मेरे वाले वेखो ये दीन अकल दे ताबे नहीं बल्कि अकल दीन दे ताबे आ। शेरे खुदा ने क्या सी रज़ी अल्लाह तआला अन्हु जे दीन अकल दा ना हुंदा ना ते मसा पैर दे थल्ले हुंदा। मसा किथे हुंदा? बोलो मसा किथे हुंदा? मसा पैर दे थल्ले। हुण जराबां पईयां ने मौजे मसा किथे कर दिओ? उत्ते के थल्ले कर दिओ? पैर लगा है थल्ले मसा उत्ते पे कर दिओ। दीन अकल दा ना नहीं। हुण करना ते वुजू करना, असी पहले बिस्मिल्लाह पढ़ के हाथ धोने आ ते फिर मुंह धोने आ, एवें है ना। तयम्मम करना हालांकि ये भी वुजू दे कायम है तयम्मम हाथ मिट्टी ते मार के बिस्मिल्लाह पढ़ के हाथ मिट्टी ते मार के हुण हाथ जे फूक मारनी ते पहले हाथ मुंह ते मारना अपने हाथ ते हाथ बात ते। यानी दीन अकल दा ना नहीं बल्कि साडी अकल भी दीन दे ताबे आ। रिश्ता करना बेटी दा पुत्र हाँ धीए राजी मसला किवें? मसला समझ लो। बेटी राजी धी को शर्मांदी भी है मां को। हुण ते खैर शर्मा हया वैसे उतर गया ने। हुण कईयां धीआं पुत्रां ने मापियां दे पंध निबेड़ दिते ने। जा उधर जाकर रिश्ता मेरा पुछ के आ। एक मां तू जा अगला काम मेरा है बस जा चली तू जा। पुत्र मां नूं पिया टुरदा है ते प्यो नूं वो आंदा है भी पुत्र जे मैनू जो मोड़ देन अबू जी वो तुहाडा काम नहीं वो मेरे ते रहन दे। 10,000
یہ بہت ہی ایڈوانس ہو گئے، بہت ہی. انہیں کہا ابو تہاڈا کام نہیں، تسی بس جاؤ، اگلا کام میرا ہے. چنگا میرے سے آپ پہ، اگلا کام تیرا ہے. اللہ مسئلہ ہے ابھی تھی بیٹا مسئلہ کی، ہاں بیٹا فلاں رشتہ تیرا سی کرنا چاہنے ہیں، تم مطمئن ہے؟ وہ کبھی بھی نہیں. کی وجہ ابو جی فلاں بس نہیں دل کردا. ٹھیک ہے. ہاں بیٹا بیٹی بعض بندے شرماندے نے نہیں بول دے. ہاں بیٹا تیے رشتہ کر دیئے، چوپے خاموش ہے، ان دی خاموشی بھی ہاں بھی کر دے. کدی زبردستی ورنہ ساری عمر کنڈے کڈو گے، ساری عمر. دو بال تین بال ہو کے بھی طلاقہ ہوندیاں نے جرے زبردستی نکاح ہوندے نے. میرے چٹے ایویں آ گیا جرے او نکاح ہوندے نے. سرکار آنکھیا بیٹی فاطمہ کم تے ماما والا سی، پر میں ماں دی تھاں تے پوچھن دیاں نہیں میری یہ بیٹی رشتہ کرن لگا راضی ہے کہ نہیں. سیدہ فاطمہ رو پئیاں آدیاں نے ابو جی پلا تسی تھی گلوں پوچھو، ابو جی تسی کڑیاں گلاں کر دیو، پلا میرا بابا رشتہ کرے تے میں انکار کراں. آکھیا بیٹی فاطمہ او تے مینوں بھی پتہ ہے، پر میں قیامت تک آن والیاں نوں اے نصیحت کرن لگا، قیامت تک آن والیاں نوں اے نمونہ بن کے وکھان لگا. تیاں پتراں کولوں اجازتاں لے کے نکاح کرنے. جاؤ ابو بکر عمر تانوں مبارک ہوئے، رشتہ پکا ہو گیا. جاؤ جا کے علی المرتضیٰ کو تیاری کریں، شر خدا کو لے آئیں. ہاں بھی علی المرتضیٰ کھڑا ہونا مبارک ہوئے. قاضی مبارک آکھے علی تیرے کر دوواں جہانہ دی سردار دی تیان لگیوں، رشتہ مل گئے تیرے نکاح اندر جددی عورتاں دی سردار تیری قسمت چ آ گئیوں. شر خدا راضی ہوئے، ہسے مسکرائے، نالی اکھاں چے ترے پانی آ گیا. یار کہن لگے اوے علی ہسیا کیوں ہے، رویا کیوں ہے؟ شر خدا کہن لگے ہسیا تاواں واہ مولا میرے مقدر، واہ مولا میرے مقدر، میری قسمت جنتیاں عورتاں دی سردار لکھ دیتی ہوں. رویا اس واسطے جس ٹائم آپ دے گھر چاہتی ماری ہے، میرے کول تے چاجدہ مکان بھی نہیں، میرے کول تے کوئی شے نہیں، میں آخر سرکار دی تھی آگے لے آنی. اوے علی یار ہے کیوں؟ آندہ زرین آ تلواریں، آ کیا زرہ لے آم تلوار تو پھالیں، کیونکہ تو اللہ دا شیریں، تینوں زرہ دی لوڑ نہیں، کیونکہ تو اللہ دی تلواریں، اللہ دا شیریں، اللہ دے شیر تے شیری ہوندے. لیا زرہ بیچ دینے ہم زرہ پھڑی جا کنڈی کھڑکائی. حضرت عثمان غنی دی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان جی باہر آئے، آکھیا جی کیویں آئے ہو؟ اے زرہ بیچنی چاہنے ہم، کنے پیسے دے ہم؟ گل ہاسے ہاسے پہ گی. عثمان یار اے تے تانوں پتہ ہے نا اے زرہ کیندی اے تواڈا ہم ظلم بنن لگ گئے. شر خدا ہوندی زرہ اے ویچ کے سیدہ فاطمہ دے نکاح تے پیسہ لانا. حضرت عثمان ہاس پہ کہن لگے ایویں کرو دو میں یار بہ جاؤں، ایندے کنڈے گن لو، ایندے کڑے گن لو، جننے کڑے ہونگے میں انہیں سونے دے سکے دے دیاں گا. تو ساں سبحان اللہ کیوں نہیں آکھے ہم کتھوں لب کے لے آوام، ایڈے دل والا کتھوں لب کے لے آوام. ایسا عظیم انسان انہیں آکھے ایویں کرو جے سائدہ دی تھی تے لگنا ہے، جے شر خدا دی شادی تے لگنا پیسہ، ایندے کنڈے گنوں انہیں سکے گن لو. اینا چولیاں پر لیاں، چولیاں پر کے پیشاں مڑے. یارے غار آندے ابو بکر آندے نے عمر یار پیر کالا کر کے ٹور
لگدا جویں سودا کرن لگے حضرت عثمان اے کتے بھول ہی نہ گئے ہون انیاں قیمتاں کون دیندا آپ جی میں دوویں یار ہس دئی پے پچھوں نے آواز مار لئی اوے نبی دے یارو ٹھہر جاؤ حضرت فاروق اعظم کہن لگے ابو بکر جی لگدا ہے تہاڈی گل سچی ہو گئی اونوں ہن چیتا آیا کہ میں کی کر بیٹھا اونے پیچھے آواز مار لئی اونے کہا چلو کوئی گل نہیں واپس مڑ کے آئے نا حضرت عثمان نے ان کر کے زرا پھڑی کہن لگے اوے نبی دے یاروں او سکے بھی لے جاؤ زرا بھی لے جاؤ عثمان یار زرا کیوں پیا دینا آندہ سواتے دینا بیام او سکے لجا کے نبی پاک دی تھی دی شادی تے لا دینا شرے خدا دی شادی تے لا دینا اے اونا دے ویان تے لانا اے سکے اونا دی شادی تے لاؤ گے مدینے والے سرکار راضی ہو جان گے آزرہ لے جاؤ شرے خدا نو کہنا اے میرے بلوں توفہ ہے او اللہ دا یار اے زرہ پہن کے میدان جہاد جنگ لڑے گا سمان تیرے ہمارا راضی ہو جان گے اوئے کتھوں لب کے لے آوام ایسے عظیم انسان خلافت بو جائے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے خلافت بو جائے نا اوئے کونوں سمانے اند کر کے ادھی رات دا ٹائم پچھلی رات دا ٹائم مدینے دے بازاراں چے سناٹا چھایا اند کر کے دروازہ کھڑ گیا اوئے شام کوٹیاں ذرا میرے والے ویکھنا میں تیرے دل ہلان لگا ادھی رات دا ٹائم دروازہ بھی کھڑکایا ایستا کوئی ویکھ نہ لوے ادھی رات ویلے بوے کھڑکان والا کون دروازہ بھی کھڑکایا بالکل ایستا حضرت عثمان غنی بار آئے دروازہ کھولیا عظیم ہستی آئی کھڑی جن دے موڈیاں تے نوانا خلافت دا بوجھ آئے جندہ نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حکمران آئے کھڑے آکھیا حضرت ایسا ٹائم خیر تے ہے وے کیویں آئے ہو تو سام میرے والے بندہ کلنا سی حضرت جی میں پج کے آپ آ جاندہ تسی حکمران ہو نالے ساڑھے وڈے ہو تسی ساڑھے وڈے رہے ہو میں آپ دوڑا لا کے بوے تے آ جاندہ آکھیا ہوں سمان یار میرا دل کیتا ادھی رات ویلے میں اپنے یاروں سامان دے کرے جاؤں ہاں جی اندر آ جاؤں اندر بٹھا لیا یارے غار دیاں اکھاں جب پانی آئی جان دیں آکھیا حضرت حالے تے سانو سونے نبی دی جدائی والا حالے غم نہیں پیا بولدا اوہ یارے غار اے میرے سامنے بیک رون دے کیوں پیجے اندی وجہ کی ادھی رات دا ٹائم خیر تے ہے وے یارے غار کوئی اچھی خبری سنانا عثمان تے اگے بڑا دکھی یاری عثمان تے اگے بڑا دکھی یارے غار ان کر کے اپنے اتروں صاف کر دیاں کہن لگے عثمان یار اصل جے گل ہے میں رونا تاں بیاں اے 4-5 دن تو مینوں اطلاعاں پہنچیاں نے میں سروے کیتے نے مدینے پاک دے مینوں اطلاعاں پہنچیاں نے عثمان مدینے پاک اندر اے نبی پاک دے شہر اندر اے نبی پاک دے شہر اندر عثمان ساڑھے نبی دے شہر اندر منو اطلاعاں پہنچیاں 4-5 کار ایسے جنہ دے چلیاں جو کئی دن آگ نہیں بال دی پئی عثمان انہاں دے بچیاں دے گزارے کیویں ہوندے ہونگے جنہ دے کراں دے اندر چلیاں جیا گانا بلن عثمان جی رب نے میرے کلوں پوچھ لیا ابو بکر میرے یار تو بعد خلافت بوئی تیرے موڈیاں تے آئے میرے یار دے شہر مدینے چے میرے یار دے امتی پوکھے کیوں سن عثمان منو اللہ نو میں کی جواب دیاں گا عثمان منو رات نو نندرہ نہیں پیاں دیاں حضرت عثمان دیاں اکھاں چے بھی پانی آگئے کہن لگے حضرت تو ساتھ دی رات ویلے عثمان دے دل نو حلا دیتے حضرت جی سو
سن لو اے تواڈے بول نے عثمان نو ہلا دیتا حضرت اے 4-5 دن تو یا جننے بھی دن تو تانوں اطلاع پہنچیاں تسی مینوں فوری کیوں نہیں بلایا کتے عثمان فوت نہیں سی ہو گیا کتے عثمان کتے چلات نہیں سی گیا مینوں تسی فوری بلا لیندے یار غار حضرت عثمان نو دل نہ لایا کہہ لگے عثمان یار میں تاں کر کے نہیں بلایا اگے نبی پاک سن اگے نبی پاک سن اگے میرا پار ہو رسی اگے نبی پاک سن اگے نبی پاک پاروں میں لوکی میرا زیادہ حیا کر دے سن اگے نبی پاک سن اگے میرے ٹور ہو رسن ان میں سوچیا پتہ نہیں عثمان میری گل والے تیان کرے یا نہ کرے حضرت عثمان رو پہ آدھنے سومیاں کیویں ہو سکتے عثمان نبی دے یار غار دی گل نہ سنے حضرت جی گواہ بن جاؤں اور میرا 1000 اٹھ لتیاں مال دا شام دی منڈی چو کل نکلے اور مدینے پہنچن والا گواہ بن جاؤں 1000 اٹھ جیڑے اور تواڈے حوالے میرا بنال جنت دا سودا مار لیا 1000 اٹھ غریباں دے اندر تقسیم کر دیو حضرت جی کتھوں لب کے لیا میں ایسے عظیم انسان ایتھے ایک بکری دین لگیاں دل تڑک دے دیاں کہ نہ دیاں یہ سونے پیغمبر نے آکھیا پیسے لے آؤ تو 900 اٹھ آکھیا سو لکھو سونے آؤ عثمان دی ٹاری تے چردہ پیا کلو بندہ آگے لا لیا عثمان اور پیسے اچھا 100 گھوڑا بھی چردہ پیا کلو بندہ بھی اگے لا لیا جرا تو آٹے جو سب تو زیادہ جرا میتھ جاندہ نا ریاضی وہ حساب لائے ہیں بلا آج دے حساب نال 908 تے 100 گھوڑا تے 29 کلو چاندی تے 5.5 کلو سونا بلا کنہ کو بنے گا حضرت صاحب ایویں نہیں سی جبریل آکھیا جی اللہ دا پیار بھی جوش پیا مارتے ہیں حضرت صاحب ایتھے ان دین لگیا نا مسیحتے پیسے یا کسے دین لگیا پہلے بابا جی این جیب تے کٹ دے این پرس بار کٹ دے بابا جی گتھلی پھر وچو لب دے پلا 10 کتھے پیر میں مسیحتے 10 ہی دیاں لب دے وچو بابا پلا 20 کتھے پیر کتے 100 نہ مسیحتے چلا جائے کتے غلطی یہ نہ کہ میں مسیحتے 100 دے ماما حضرت صاحب ادھر 908 تے 100 گھوڑا اج نبی دے یار نے آکھیا تے آکھیا 1000 اٹھ لدیا مال دا سنے کاٹھیاں اگے لاؤ تے اے بھی لے جاؤ کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ ٹائم لنگ دے گئے نا او بھی ٹائم آئے حضرت عثمان ان دن دن اختلافات بہت زیادہ ہے بہرحال بہت لمبائے واقعے وچ اختلافات پیندے پیندے کتھے منافق ہونا اوتھے جلدی اختلافات پہ آ جانا بہرحال اسیوں دی بزاج نہیں جانا چاندے صحابہ دا آپس چے اختلاف پہ گیا اور اختلافات اے صحابہ دا آپس چے پہ گیا سی پرا دا پہ جاندے پیو پتر دا پہ جاندے تی ماں دا پہ جاندے مولوی صاحب دا تے پچھے نمازیاں دا اختلاف پہ جاندے بعض دفعہ یہ بھی ہوندہ ہے جس ٹائم حافظ ہارون یاسر جمعہ پڑھان دے مجمع ماشاءاللہ ہوندہ ہے ٹوڑیاں تکرہ بڑا مولوی ہے ساڑھے جا ساڑھا کاری رونے نہ جاتا کسی دا مولوی نہیں جا ساڑھا مولوی تا کسی دا مولوی نہیں تریفان دے پول جس ٹائم مولوی کو مڑا جا مسئلہ بن جائے جا ساڑھا مولوی کنجر ہے یا کسی دا ہے ہی نہیں اس سے ویلے بندے بدل جان گے اس ساری محنت سارا پانی پھیر کے پرا کرن کی ایک خامی حالانکہ کسے دی ساڑھے جنینا استاد جی سن شیخ سن ساڑھے شیخ پڑی صاحب انہیں گل سنا دے سن ساڑھے شیخ کہندے سن بیٹا کسے اندر نا کسے اندر 100 خامی ہوئے نا 100 خامی تے ایک خوبی ہوئے نا
اندر خامیاں اتے خوبی نو غالب رکھو، خامیاں نہ ویکھو بلکہ اندی خوبی ویکھو بھی خوبی کیڑی ہے، اندی پر اندیاں خامیاں تے بھی در گزر کرو تے اسیں تا کو خامی لب نہ جائے کسے۔ اختلافات پیندے گئے، انہاں کیا جی حضرت عثمان غنی تو انہوں میں جنہیں مین گل دس دینا، انہاں اختلاف ایشو کی اٹھایا کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہیں بھی انہاں ساڑھی بولے آپ وزیر مشیر بڑے بڑے افسر سارے رشتہ دار آپ دے اگے لے آ رہے ہیں، مین گل سمجھ لو بس مین پوائنٹ بھی سارے اگے آپ دے لے آ رہے ہیں۔ اختلاف پیندے پیندے ایتھوں تک گل پہنچی، کہن لگے عثمان وزا مسجد دے نہیں آن دینا۔ ویکھو نا جن نے پیسے لائے سی اج مسجد دے نہیں آن دینا، اے یہ بندے ہوندے جے تسی شام کوٹ جے پریشان ہو، اے مدینہ پاک جے بھی کی چول ایسے سن۔ اونا کیا سی مسجد دے نہیں آن دینا، جمعہ نہیں پڑھان دینا، تلوارہ لے کے بکلا مار کے مسجد تے آئے بیٹھے نے۔ ایک بندہ اٹھیا، انہیں حضرت عثمان غنی دے ہاتھ وچوں اے سوٹی سب تو پہلا کوئی لکھن والیاں لکھے ہیں، اپنے گوڑے نال ان کر گڑیس لا کے نا اے سوٹی دے ٹوٹے کیتے۔ اس تو بعد حضرت عثمان دے کپڑیاں تو کھچیا، بعد لکھے ہیں کسے داڑی تو میں کھچیا، ممبر تو تھلے لے آندہ، چل عثمان چھڑ مسجد چھڑ مسلح ممبر، آئی تو بعد مسجد والے پیر نہ رکھیں، عثمان کرے بند، پانی میں بند، کھانا میں بند، مسجد آمنا میں بند۔ ایک دن نہیں، دو دن نہیں، 40 دن لانگے، حضرت عثمان دا پانی میں بندے، کھانا میں بندے، مسجد نماز پڑھنا میں بندے۔ حضرت عثمان غنی ایک دن اینی پیاس لگی، مکان دی چھاتے جڑ گئے، کہن لگے اینا علی، اوہ مدینے والیوں، مدینے ویچ کتے علی میری آواز پہ سن دیں، علی یار میری گلتے سن، شرے خدا سینہ تان کی آئیں، آکھے علی علی یار آج جی میں ہو سکتا ہی عثمان تک کٹ پانی پہنچا دیں، عثمان بڑا پیاسا ہی، شرے خدا پانی دا مشکیزاں پھڑیا، اینا باغیاں نے نیزے مارے، سوے برشیاں مار کے سارا پانی راچے بہا دیتا نا۔ شرے خدا اندر تشریف لے آئیں، کہن لگے عثمان ایک بارا اجازت دیوں، میرے شہزادے میرے دلیر پتر حسن تے حسین بھی تیار نے، میں بھی تیار ہوں، اسی شامہ ہون تو پہلا مدینے دیاں گلیاں جے خون دیاں ندیاں چلا دیاں گے، اجازتاں دے میں ویکھاں گا تیرا کھانا پانی کون بند کر دے۔ آنکھیں علی یار نانا ایک کام نہیں کرنا، جے خون خرابہ ہو گیا اللہ دے نبی نو میں کی مو بخاواں گا، امن والا شہر امن والا شہر اے میں نہیں ہون دینا۔ حضرت عثمان مکان دی چھت جڑ گنا، کہن لگے یہ آخری واز کی تھی مدینے والیاں نو، اوے مدینے والیوں آؤ میں دساں عثمان دا پانی کیوں بندے۔ عثمان نے اے مسجد تھان لے کے دیتی ہے تاں کر کے عثمان دا پانی بندے۔ عثمان نے تانوں مٹھا کھو دا پانی دا مٹھا کھو لے کے دیتا ہے تاں عثمان دا پانی بندے۔ عثمان نے جتھے تساں سرکار نے آکھے عثمان نے پیسہ نشاور کیتا ہے تاں عثمان دا پانی بندے۔ اوے مدینے والیوں میں پوچھنا جانا اوے کڑے گناہ تے میرا پانی بندے۔ اوے مدینے والیوں حالانکہ میں دسنا تے نہیں سی جاندا پر میں دسن لگا عثمان میں آپ بھی تاجر سارا عرب جان دے، سارا مدینہ جان دے اور سارا مکہ جان دے، میں آپ بھی تاجر، میرا باپ بھی تاجر، میرا دادا تے پردادا
दादा भी ताजर सानू सारा अरब जानदा असीं ताजरां दा खानदान असीं कारोबारी असीं पैसे वाले ओए मदीने वाले सुन लो मैं ओ समान हालांकि मैं दसना नहीं सी पर तुसी मैनू मजबूर कर दिता मैं दसन लगा मैं ओ समान इन्ना पैसा होने दे बावजूद मैं चाहता मैं अमीर तरीन लड़कियां मैं पैसियां च तोड़ लेंदा मैं चाहता मैं बदकारी वास्ते मैं किसी दी धी नाल मुंह काला करन वास्ते मैं सोने नाल बच्चियां तोड़ लेंदा मैं इन्ना मालदार होने दे बावजूद ओए मदीने वाले हो आंदा हाले मैं मुसलमान नहीं सा बनया हाले मैं नबी पाक दा कलमा भी नहीं सी पढ़िया मैं हालांकि जो चाहता कर सकता सा क्योंकि मैं मुसलमान नहीं सा मैं मुसलमान नहीं सा मैं जो चाहता मैं करता लेकिन सुन लो इन्ना पैसा होने दे बावजूद मैं किसी दी धी वल्ले तकिया ही नहीं सी मैं गैर मुसलम सा मैं मुसलमान नहीं सा मैं चाहता तो सोने नाल तोड़ लेंदा हर चीज ताजर लेकिन तुसी किस मेरे जुर्म ते मेरा पानी बंद कीता मैं तो इस्लाम ते दाखिल होने तो पहला भी कदी ज़ना नहीं सी कीता तुसी हुण मेरे ते मेरे पानी बंद कीती खड़े हो वो भी टाइम आया 10 ज़ुल्हज्जा दा दिन 18 ज़ुल्हज्जा दा दिन हज़रत उस्मान गनी कुरान पाक पढ़ते पैने पढ़दियां इत्थे आए फासायक वी काहुमुल्ला कहो सुभान अल्लाह कुरान पाक दी शान ते कहो सुभान अल्लाह हजरत उस्मान गनी आखिरी टाइम कुरान पढ़ रहे सन अल्लाह सानू भी आखिरी टाइम कुरान पढ़न दी तौफीक देवे उची आमीन आखो उन्हां ज़ालमां नू स्वीडन वाले बदबख्तां नू ए दस दियो इंशाअल्लाह ए मुसलमान इस्लाम दे मनन वाले ओए नबी पाक दे मनन वाले ओए कुरान दे मनन वाले इंशाअल्लाह कुरान दी हुरमत वास्ते असी इंशाअल्लाह असी मर मिटन लई तैयार हां कहो इंशाअल्लाह ए कुरान दी शान इंशाअल्लाह चमकदी रहेगी ए कुरान दमकदा रहेगा ओए बड़े बड़े जालिम आए जिन्ना इमाम अहमद इब्ने हंबल वर्गे शहजादियां नु जेले बंद कीता उन्हां आखिया कह दे कुरान अल्लाह दी मखलूक है इमाम अहमद इब्ने हंबल ने आखिया सुन लो इमाम अहमद दे टोटे टोटे भी कर दियो इमाम अहमद दी जुबान चो ये निकलेगा ए कुरान अल्लाह दी कलाम में कहो सुभान अल्लाह जिवें मर्जी कर लन जालिम स्वीडन वाले ये लानती जिस लानती इंसान ने ये कुरान दी बेहुरमती कीती इहदियां हिफाजत दा जिम्मा अल्लाह खुद लिया इंशाअल्लाह मिट जाएंगे और खत्म हो जाएंगे ये कुरान क़यामत तक इंशाअल्लाह चमकदा रहेगा दमकदा रहेगा एक किड़ा कुरान नूर है कुरान च लिखिया किताब मिनल्लाह व नूरुन ए नूर सच्चा नूर फूका नाल नहीं बुझाया जावना ए कुरान ए सच्चा नूर फूका नाल नहीं बुझाया जावना पर सलाम नहीं जे मटाया जावना पर नाम सलाम नहीं मटाया जावना लखा हाफज़त कारी लखा हाफज़त कारी एंदी भीड़ चढ़ गए ते इमाम कई जेलां विच जाके मार गए क्यों भी किन्ने इमाम मरे ने इस कुरान दी हुरमत दी खातर शान दी खातर इंशाअल्लाह कुरान क़यामत तक अल्लाह दी रहमत नाल इन्हां हाफिज़ां दे सीनियां च रहेगा कोई मां दा लाल निकाल सकदा जनाबे उस्मान कुरान पाक पढ़ रहे ने बागी पिछों दी आए उन्होंने हमला किया हजरत उस्मान दाढ़ी फड़ी दाढ़ी खींची एक बदबख्त ने तलवार चुकी
हज़रत उस्मान दे सिर च मारन लगा। मां जी नैला ने अगे हथ कीता, ना मारिया जे, हो सकता मैनू भैन समझ लैन, हो सकता मैनू धी समझ लैन, ते मेरी बांह वेख के मेरी धी भैन समझ के चलो तलवार परे हटा लै। पर उन्होंने कोई लिहाज ना किया। हज़रत उस्मान गनी नू